اللہ ترے تیاں دیوے پھر انہاں دی پرورش کرے پھر جدو نکاح دے قابل ہو جان سنت دے مطابق نکاح کرے تیاں تو الجھایا نہ کرو تیاں تو گھبرایا نہ کرو اللہ جاندا جدے تے رب راضی ہووے اونوں تی عطا کر چھڑدا جے جدے تے رب راضی ہووے اللہ نو تی عطا کردا جے تیاں نال لاڈ نال پیار کر لیا کرو کدی کدی بہ کے تیاں نال مسکرا لیا کرو اللہ جاندا پرایا تانے ناگلے بوئے تے ٹر جانا ہوندا ہے میں حاجی صاحب منبر تے بیٹھا ہاں قاری صاحب میں اللہ دی قسم اٹھا کے کہنا جے کملی والے دا حکم نہ ہوندا کوئی پیو اپنی تی نو بویوں بھی باہر نہ جان دیندا اے نکاح کر کے اگے کھلنا میرے نبی دا حکم ہے رب دی شریعت ہے نہیں تھی اپنے جگر دے ٹکڑے کوئی نہ دیندا تیاں تو اکتایا نہ کرو کئی تیاں نو بوریاں چ پا کے ماں پیو پانیاں چ روڑ چھڑدا ہے کئی لکڑیاں دیاں ٹالاں تو تیاں دے چھوٹے چھوٹے وجود ملدے پہلے کوئی آندا میرے کول اگے چار نے پنجویں بھی آ گئی ہر صفے ماتم وچ جاندا ہے اللہ دا واسطہ ہے تیاں پتر رب دی عطا ہے جڑا پیو غربت وچ رہ کے تیاں دی خدمت کرے تیاں دے واسطے دعا کرے زہرا دا بابا فرماندا ہے دنیا اوکھی کٹ کے آ جا او میں اگے جا میں جانا تے میرا او غریب امتی جانے چار تیاں دی پرورش کر کے جڑا انہاں دا عقد کرے میرا نبی فرماندا ہے حشر دے دیاڑے اس ماں باپ نو میں محمد خود جنت وچ نال لے جاواں میرے کملی والے آقا دو جہاں صلی اللہ زندہ باد زندہ باد جوندے نعرہ رسالت شاہ جی توڑا آیا مبارک سید زادیاں دا آیا مبارک اللہ حضور دی آل تشریف لائے اندے صدقے اللہ سنے جنہیں دعاواں منگیاں انہوں نے مورا لا چھا جنہ دیاں چوڑیاں خالی نہیں آباد کر دے میرے کریم نبی بیٹی 6 سال دی زہرا یا 7 سال دی دونوں طرح لکھے ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سجدے وچ گئے عقبہ بن محیط نے ابو جال نو اشارہ کیتا آج تانگ نہ کریے محمد نو بے ایمان نے اشارہ کیتا مکہ دی فلانی گھٹ تے ایک اونٹ زبا ہویا پیر وہ دی اوجڑی لیا زہرا نے جس دن پہلے دن قدم کروں باہر کڑے آئے وہ میں دسن لگا دکھاں دی پروئی ہوئی ماں شروع تو دکھاں بابا بھی تھی بھی دوترے بھی جدوں اونٹ دی اوجری آئی تے پتہ تو نوجری بابا گاں دی ہوئے تو چکن اوکھی دی بندہ کلہ مسا چک دے تے اونٹ دی اوجری آئی میرے کریم نبی سجدے چ گئے تے ابو جال عقبہ بن محیط امیہ بن خلف جہاں بے ایمانہ نے میرے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے ان سر دے اتے سجدے چ پیاں اوجری رکھ چھڑ بے ایمانہ جدو اوجری رکھی تے میرے کملی والے دی تین زہرا نو پتہ لگا اللہ اکبر کبیرہ زہرا دے کول اطلاع پڑی تیاں پھر تیاں ہی ہوندیاں نے تیاں کولو تے پیو دا کنڈا نہیں برداشت ہوندا انہوں بھی کر جائی دا ہے نا بچے چھوٹے نے تو دوجہ بچے فوراً پاپا کیا لائے ہو ابو جی میرے لیے کیا لائے ہو تو میری تھی آؤندیاں میرا متھا چومدی تیاں لئی پردیس وے بابل تے پتران لئی جگیراں او چپ رہنا ممو کچھ نہ کہنا تے تیاں دیاں
तकदीरा। दरबारे हबीब चाहना लियो गल अगे निकल जाएगी, कंट्रोल तो बाहर हो जाएगी। बस मैं इन्नी गल अर्ज करा, मेरे कमली वाले दे सिर मुबारक ते बेईमाना अबू जाल उरा ने ऊंट दी ओजड़ी रख दी। ज़हरा नो पता लगा 7 तो 8 साल उम्र है। ज़हरा चीखा मार दी चादर सिर ते ओढ़ी है, छोटी जी उम्र है। इंज कमली वाले दे सिर दे कोल जाके टिल लांदी है। छोटी बच्ची है, ओजरी अजे गोया साफ नहीं होया होया, ओदे विचों गोबर साफ नहीं, वजनी ऊंटनी दी ओजरी। ज़हरा जोर लांदी है। मेरा ते ख्याल है जिबरील ने भी आके हाथ लाया होना है कि कमली वाली आ तेरी धी आ गई है। ज़हरा पई रोंदी है। ज़हरा रो रो के चीखा मार के ओजरी पिछा हटा रही है। हज़रात तुसां अगे मैं बयान कीता है, ताइफ दी बस्ती च मेरे नबी ने जदों बददुआ करन दा इरादा कीता, मेरे कमली वाले दे यार अबू बकर उमर ने आख्या सोनिया बददुआ करो ताइफ वाले गरक हो जान, तुहानू पत्थर मारन। मेरे नबी ने फरमाया नहीं नहीं, इन्हां वास्ते बददुआ नहीं करनी। पर जदों उठनी दी ओजड़ी मेरी पाक नबी दी धी ने कमली वाले दे सिर तो लाइए, मेरे कमली वाले दे हाथ ज़हरा ने चुक लेने। इंज धी ने नबी दे हाथ बाबे दे चुक लेने। चुक के ज़हरा बददुआ कर दी पई, रब्बा जिन्ना मेरे बाबे नू दुख दिता है मौला इन्हां नू कदी सुखी ना राल देवी। जदों धी ने बददुआ कीती, फिर मेरे करीम नबी ने आमीन करके आखिया मौला मेरी धी जिदे वास्ते बददुआ कर दी है, मैं भी आमीन पिया करना ना नू जलील कर देवी। फिर मेरे वीरो जलालत दुनिया वेखी अबू जाल उरां दी, उकबा बिन मुगीत उरां दी। इस वास्ते मेरे नबी दे गुलामो, मेरे कमली वाले दी बेटियां दा हया करना है। ज़हरा होवे जिहड़ी दुखां विच परोंदियां परोंदियां इमाम हुसैन नू जन्म दिता है। जदों इमाम हुसैन आ गए दुनिया ते तशरीफ ले आए, मेरे लाजपाल पीर अली भी आ गए। मेरे करीम नबी दी धी रोन लग पईयां, अली भी रोन लग पे। उधरों कमली वाले आ गए, उधरों कमली वाले ने हुसैन नू चुकिया है, धी नू सीने लाया है। फरमाया धीए केड़ी गल्लों रोई है? आखिया नाना बाबा तू क्यों रोया है? मंजर सामने जिबरील मट्टी लिया के पेश कर दी है। मेरे कमली वाले रो के पियादे ने धीए चुप कर जा। धी पियादी है बाबला मैनू पता है तेनू करबला दा टिब्बा याद आया है, तेनू अली असगर दी लाश ते घोड़े दौड़ दे याद आ गए ने। बाबला मैनू वेला याद पिया आउंदा है जदों अली अकबर नू हुसैन ने घोड़े ते सवार करना है। जदी अलो असगर दे अलग चों हुसैन ने तीर खिंचना है। बाबला तेनू वेला याद पिया आउंदा है जदों ज़ैनब रोंदी बैठी है, जदों ज़ैनब ने वीर हुसैन दा सिर नेज़े दी नोक ते वेखना है। हज़रात में किवें बयान करा, मेरे लाजपाल नबी दी धी जम्मी है, दुनिया ते तशरीफ ले आई है। मेरे नबी दी धी नू दुख आने शुरू हो गए। मेरे कमली वाले दा नवासा हुसैन आया, हुसैन दे दुखों दी दास्तान शुरू हो गई। बस मेरा वीर इतनी अर्ज करा, हजरत सैयदा तैयबा ताहिरा 12 हिजरी दे एंड ते बीमार हो गईया। वेला बिछड़न दा आ गया। हसन हुसैन नु सीने नाल लाया, फरमाया बच्चियों मेरे सीने लग जाओ। मौला अली अपने कम ते जा रहे ने। ज़हरा ने सफेद रंग दा लिबास पहने आए, हसन हुसैन नु गुस्ल दिता है। गुस्ल दे के ज़हरा ने फरमाया बेटा मेरे सामने बह जाओ। हसन ते हुसैन बह रहे ने। माँ पे रोटियां ला रही है, माँ भांडे भी धो रही है। हजरत फिजा जड़ी घर विच नुकरानी है, वो
او پوچھ دیئے زہرا اج بڑے بکھرے انداز نے اج کپڑے بھی جلدی جلدی پوائے لے حسن حسین لو اج روٹی بھی بے ٹیمی پکائیے حضرات ماما پھر ماما یوندیاں لے انج حسن حسین لو میرے نبی دی دھی نے سینے لا لے آئے فرمایا فضا راتی میں ستیاں مینوں میرے بابے فرمایا تیے آ جا محمد تیرے واسطے اداس ہویا بیٹھا فرمایا تیے آ جا میرے ویرو میرے نبی دی بیٹی نے حضرت امام حسن حسین نو سینے لا لے آئے مولا علی آ گئے مولا علی نے روندیاں ویکھ کے فرمایا زہرا کیوں بچیاں نو بھی روایا آپ بھی پیرونی ہے فرمایا اینا بچیاں نو ایک باری نانے دے روزے تے بھیجو حسن حسین نو نانے دے روزے تے بھیج دیتا ہے فرمایا بیٹا جاؤ نانے دی قبر مبارک تے سلام کر آؤ نالی کار آئی کیڑا دور آئی ادھروں میرا ویر انج زارا پاک نے مولا علی نو سامنے بالیا انج زارا نے ہاتھ بن لے میرے سر دے تاج آج میری جوڑی نکھڑ جانا ہے آج میرے حسن حسین میرے تو بچھڑ جانا ہے میرے حسن رون میرا حسین روے رون نہ ہوئی دربارے ابھی بالیو جس مانو پتہ ہوئے میرے بچے بچھڑ جانے لے اوہ ماما جگر پیش کر دینیاں لے میرے بچے نو کچھ نہ ہوئے پر مولا علی دے سامنے زارا ہاتھ بن کے بہ گئیاں فرمایا علی میری آخری ملاقات بچیاں نال ہو گئی ہے آخری ملاقات تیرے نالے میں انہوں تواڈے کولوں جدا ہو جانا ہے او پانڈے بھی تو چھڑے نے روٹیاں بھی پکا چھڑیاں لے پتہ نہیں مڑ میرے بچیاں نو میرے ہتھاں دی روٹی نصیب ہونی ہے کہ نہیں میرے پاک نبی دی بیٹی علی پاک اگے ہاتھ بن کے آندی ہے میرے سر دے تاج تیرے گھر وچ رہیاں تیرے بچیاں نال کوئی زیادتی ہوئی ہوئے تیرے نال کوئی زیادتی ہوئے مینوں معاف کر دیویں انج زہرا پاک علی اگے رو رہیاں نے علی پاک بھی رو رہے نے فرمایا علی میرے جان دا ویلا آ گیا ہے حضرات ادھروں امام حسن تے حسین نانے دے روزے تے اپڑے نے امام حسین دے کنا وچ آواز آئی ابراہیم علیہ السلام پکار کے آخر نے بچیو جلدی پیچھے جاؤ ماں ٹری جاندی جے تواڈی ماں تواڈے کولوں بچھڑ گئی جے حضرت اسماعیل علیہ السلام دی آواز آ رہی اوے بچیو جلدی دوڑ جاؤ جاندی ماں نو ایک باری مل لو حضرات دوویں بچے نکھڑ گئے بھج کے گئے زہرا کمرے دے اندر لیٹیاں آئیاں لے روح پرواز کر گئی ہے حسین سینے تے لیٹ کے آندا اماں ماما بچھڑ جان نکے نکے بچے ہون بڑا اوکھا ماما نو صبر آندا ہے میرا ویر جدوں میرے لجپال حسن تے حسین ماں دے سینے تے لیٹ گئے مولا علی جوڑی نو سینے لا کے آندے نے تواڈی ماں ٹر گئی ہے ماں مرے تے ماپے مک دے تے ویر مرن بیڑا ویلا ماما مرن او محمد بخشا تے اجڑ جاندا جے میلا باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی 12 ہجری دی ابتداج ربیع الاول شریف وچ میرے کملی والدہ وصال ہویا 6 مہینیاں تو بعد زہرا پاک دا وصال دنیا تو ہو گیا میرے نبی دی بیٹی دنیا تو پردہ فرما گئی حسن حسین جنازے دے وچ شریک کھلوتن
امام حسن حسین زمین تے بہ گئے پیراں باہر. مولا علی نے سینے نال لا کے فرمایا او پتر تواڈی ماں پئی ہے تسی بہ گئے ہو. آکھیا بابا ہن ماں نو ویکھن دی ہمت بھی نہیں رہی. حضرت ابو بکر صدیق نو مولا علی نے مصلی رسول تے کھڑیاں کر کے جنازے دا حکم دیتا. فرمایا تسی حضور دے خلیفہ ہو تے جنازہ تسی پڑھاؤ. ان ابا بکر هو الذی صلی علی فاطمہ السلام قبر علیہا اربعا. 4 تکبیر نماز جنازہ سیدہ فاطمہ دا حضرت سیدنا ابو بکر صدیق نے پڑھایا ہے. مقتدی مولا علی تے علی دی جوڑی بنی ہے, صحابہ بنن. گل غلط ہے, سب من گھڑت گلاں نے کہ 4-5 بندیاں رات دے وقت فاطمہ الزہرا دا جنازہ پڑھیا تے ابو بکر نہیں آئے, عمر نہیں آئے, منع کیتا سی, فلاں کیتا سی, فلاں کیتا سی. رب کعبہ دی قسم ہے میرا اس گل دا ایمان ہے کہ جیڑا بندہ اے آکھے کہ زہرا پاک دے جنازے وچ 3-4 بندے شامل سن تے جنہ یہ گل لکھی ہے انہاں یہ بھی لکھیا ہے کہ اس وقت صرف 5 بندے بچے سن حضور دے وصال تو بعد, باقی سارے صحابی مرتد ہو گئے سن. ایتھے گلاں میں وہ گلاں ممبر تے نہیں کردا, دور تک چلیاں جاندیاں. تہاڈا عقیدہ ایڈا سچا ہے جڑا امام حسین تے ابو بکر صدیق والا عقیدہ مصطفیٰ دا عقیدہ ہے. اللہ اکبر کبیرہ. بس میرا بھائی وقت دامن چ وسعت نہیں, ایک ربائی آج صاحب پڑھ لئیے 5 منٹ اتے نہ کڑو, آج میں آپ لے لینا کوئی مسئلہ نہیں. میں ایک ربائی بڑی سونی لکھی ہے. شبیر و شبر دی امی زہرا, شبیر و شبر دی امی زہرا, نبی دے گھر وچ گھر جمی زہرا. مقام تیرے نو کون سمجھے, سنی گھن تیرے کمی زہرا. رات سجدے کریں دے گزر گئی, کدی رج کے نہ سمی زہرا. پردے تھیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا. تیرے فاقے تے بھک دا صدقہ میں کھانا شامی تے دھمی زہرا. خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتران دا کمی زہرا. میری اور آپ سب دی حاضری جمعۃ المبارک دی عظیم ساتاں قبول فرمائے. تے میں 1 منٹ 2 منٹ بہنا جی, تساں 2 منٹ بہنا, 2 منٹ بہنا, صبر کرنا, صبر کرنا. اے جڑے پیچھے بندے بیٹھے نے پچھلے پورشن یہ تھوڑے تھلے کلین آ گیا ہے کہ اجے نہیں آیا, کیونکہ پچھلے جمعے میں عرض کی